نوجوانوں پہلی رات آئی سارے حاجی آرام پہ کر دینے مولانا جامی ناتاں پڑھ کے پہ رون دینے ادھی رات ویلے اونٹنی تے سوار آیا انہیں آکے تو آنڈی جامی کون ہے دوڑ کے دے قریب جا کے فرمایا میرا نام جامی ہے انہیں آکے جامی نبی کریم فرما رہے نے سارے مدینے آجو جامی مدینے نہ آیا بے مولانا جامی دی چیخ نکل گئی روکے کہنے لگے کملی والی آؤ ہوا بھی مدینیوں گزر دیاں روک دا کوئی نہیں پرندے بھی گزر دینے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے سنے کیڑا گناہ ہو گیا تیرا جامی مدینے کیوں نہ آیا بے اجدہ پاکیزہ اجتماع مکرمی و محترمی عزیزم جنابی محمد اعظم صاحب دے حج بیت اللہ دی سعادت واسطے اور در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری دے سلسلے چے انہ دے واسطے اور ساڑھے سارے دے واسطے بڑی خوش بختی ہے کہ اللہ کریم نے انہوں اپنے بارگاہ اقدس دی حاضری دا موقع نصیب فرمایا اور سانو سارے انہوں اللہ کریم نے اس محفل مبارکہ وچ آمدی توفیق عطا فرمائی ایک مسلمان دی زندگی دا سب تو اہم مرحلہ سارے تو بڑا ارادہ ہی ہوندے کہ میں زندگی چ ایک مرتبہ بیت اللہ شریف دی زیارت در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری پیش کر سکا بھئی محمد اعظم صاحب اس پاسے بڑی خوش بخت نے کہ اللہ کریم نے اور لکھن لوگ جڑے حج بیت اللہ دی سعادت واسطے چونے انہاں جو ایک اے بھی نے گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنہوں اللہ کریم حج دی توفیق عطا فرمائے انہوں طاقت بھی دے وے دولت بھی دے وے ثروت بھی عطا کرے شرعی طور تے کوئی عذر بھی نہ ہوئے تو نبی کریم نے فرمایا وہ حج نہ کرے تو سرور کائنات نے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے وہ عیسائی ہو کے مر جائے اسلام نو دی کوئی پرواہ نہیں چاہے وہ یہودی ہو کے مرے چاہے عیسائی ہو کے مر جائے جڑا حج دی طاقت رکھن دے باوجود حج نہ کرے تو حج بیت اللہ چونکہ اسلام دے 5 ارکان وچوں ایک اہم رکن ہے ایک اہم عبادت ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا حج مبرور کرے مقبول حج کرے تو حدیث پاک دا مفہوم ہے کہ اللہ رب العزت اتے اللہ نے اپنی رحمت لازم کر لے کہ رب انہوں ضرور بخش دے جڑا مقبول حج کرے مستجاب حج کرے مبرور حج کرے اسی اپنے مہمانہ نو انہوں نے بلانے ہیں کہ جڑے سانو پسند ہوندے جڑا ساڑھا دشمن ہوئے جنہوں اسی پسند نہ کری انہوں اسی اپنے گھر نہیں بلان دے اس میرج حال دے اندر یقینی طور تے کئی شادیاں ہو چکی ہیں اسی شادی تے بیٹی یا بیٹے دی شادی تے کسی غیر نو نہیں بلان دے اپنے نو بلانے ہیں تو ایدہ مطلب ہے کہ غیرہ نو نہیں بلائی دا اپنے نو بلائی دا رب بھی جنہ نو بلان دا اپنے نو بلان دا غیرہ نو بھی نہیں بلان دا تو اے بڑے خوش بخت نے کہ رب نے اپنا سمجھ کے انہوں نے بلایا یہ اللہ دے مہمان بن کے جا رہے نے ساڑھا مہمان ساڑھے واسطے معتبر ہوں گئے اللہ دا مہمان اللہ تو دے فرشتیاں واسطے بڑا معتبر ہوں گئے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آج تو 4000 سال پہلے کعبہ بنا کے تھے کعبے دے سامنے کھلو کے اعلان کیتا کہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا کہ جنہوں اللہ نے طاقت عطا کے دی آؤ تے کعبے دا حج کرو علماء فرماندے نے کہ جڑے اپنی ماما دی شکمہ دے اندر سنو انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سنی تے جڑیاں روحاں نے قیامت تک عالم ارواح دنیا تے آنا سی انہاں بھی حضرت ابراہیم دی آواز سنی جدی روح نے ایک مرتبہ لبیک کہیا وہ ایک حج کرے گا جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا وہ زندگی چ 2 حج کرے گا الغرض جدی روح نے جتنی مرتبہ ابراہیم علیہ السلام کی آواز دے لبیک کہیا وہ زندگی چ اتنے حج کرے گا ساڑھے پاکستان دے اندر کئی بزرگ ایسے نے جنہاں نے زندگی دے اندر 70 حج کیتے نے تو
اللہ کریم نے انہوں نے توفیق عطا کی تھی کہ انہوں دیاں روحاں نے عالم ارواح 70 مرتبہ لبیک کیا تے 70 حج کیتے. تو گرامی قدر حضرات یہ بہت بڑی سعادت ہے جڑے خوشبختاں نو اللہ کریم عطا فرمائے. مکہ المکرمہ مدینہ المنورہ اتھوں دی حاضری اتھوں دی حضوری اتھوں جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس دیاں زیارتاں یہ انسان دی زندگی دا اہم رکن ہے. آئیے میں تھوڑی گفتگو اس حوالے نہ عرض کراں. قرآن مجید سورۃ البلد دی ابتدائی آیات اسے ضمن اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے فرمایا لا اقسم بہذا البلد, فرمایا میں نے قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا, بس فرمایا میں نے اس مقدس شہر دی قسم ہے. علماء چ اختلاف بنیا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی. حضرت شاہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی. علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. تو آپ نے فرمایا قسم تے مکہ دی مگر افضل مدینہ ہے. میں نو یا توہانوں کو کہے نا اس مائک دی قسم اٹھاؤ تو اسی نہیں اٹھاواں گے. اس اسٹینڈ دی قسم اسی نہیں اٹھاواں گے. کیوں؟ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے. اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں. تو اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے. تو جدی قسم رب اٹھاوے وہ چیز کتنی خاص ہوئے گی. تو علماء نے فرمایا قسم سے مکہ دیئے مگر افضل مدینہ ہے. حالانکہ قسم تے او بھی ہونی چاہیے تے او بھی افضل ہونی چاہیے جڑی چیز اللہ قسم اٹھا لے. مگر علامہ صاحب نے فرمایا کہ نہیں, قسم مکہ دیئے افضل مدینہ ہے. پوچھا وجہ کیے؟ فرمایا وجہ ادھی اگلی آیت مبارکہ چا اللہ نے جواب دیتا. سنیے قرآن ایک باری سبحان اللہ کہو کہ میں قرآن مجید پڑھا بھائی. میں نہیں دیکھنا کہ 10 20 50 بیٹھے نے یا ہزاراں بیٹھے نے. رات اسلام آباد ساں تے اوتھے جتھے تک نگاہ جاندی سی اوتھے تک صرف انسان نظر آ رہے سن. ہن ایتھے آیا تے مقدار تے تعداد جو تھوڑے نے. میں بالکل یہ نہیں دیکھنا تعداد کے نہیں ہے, میں دیکھنا کہ عاشق نے بیٹھے نے. میں تانوں رسول کریم علیہ السلام دے عشق دے حوالے نال حج تے ہے ہی ایک عشق دا سفر نہ سارے دا سارا. انہوں اگر ایک ایک مقام تے روک کے وکھیے. میں پچھلے سال الحمدللہ حج بیت اللہ واسطے گیا تو میں اتھے جڑے عشق دے مناظر ویکھے. پہلے ایسا کتاباں پڑھے سن مگر خود جا کے جدو ویکھیا تے پتہ لگیا کہ حج تے ہے ہی عشق دا سفر سارے دا سارا. تو میں تو انہوں جڑا حج عشق دا سفر ہے نا, میں اُدے حوالے نہ چاند گزارشات پیش کرنی نے. تسی جا کے ایک باری سبحان اللہ فرماؤ تے میں تو انہوں تقریر سناواں گی. اللہ نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. پروردگار نے ارشاد فرمایا دنیا کائنات دے اندر جڑا دنیا تے پہلا گھر بنیا فرمایا فرشتیاں نے کعبہ بنایا. اللہ دے نبی آدم علیہ السلام نے جڑا کعبہ بنایا عرض کی دیا اللہ کے کعبے دی وجہ تو مکہ دی قسم اٹھا رہے ہیں. اللہ فرمایا ہدی للعالمین پر دی وجہ تو میں مکہ دی قسم نہیں اٹھا رہا. عرض کی دیا اللہ کے مقام ابراہیم دی وجہ اللہ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. فرمایا مقام ابراہیم مصلی اودیاں بڑیاں عظمتاں نے پر دی وجہ تو بھی میں مکہ دی قسم نہیں اٹھا رہا. عرض کی دیا اللہ کے صفا تے مروہ دی وجہ پروردگار نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ. اللہ نے فرمایا صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہا. عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا
हाज़ल बलद, परवरदिगार ने फरमाया कमली वाले इस शहर दियां गलियां ने तेरियां तलियां चुम लईयां ने, कसमां चुकनियां पै गईयां ने। अल्लाह ने फरमाया सिर्फ मक्के दी कसम सबात ते जा रहे आओ, कमली वाले इस शहर दियां गलियां ने तेरियां तलियां दे बोसे लै ले। पता लगे शहर उस दी कसम है जिथे कमली वाला बसदा है। उलमा फरमाते ने जब तक कमली वाले मक्के बसदे रहे अल्लाह मक्के दियां कसमां चुकदा रहा। जदों तक कमली वाला मदीने आ गया अल्लाह हुण मदीने दियां कसमां पे चुकदा है। नौजवानों मक्का भी अफजल है, मदीना भी अफजल है, पर ओ शहर दियां क्या बातां जिथे कमली वाला बसदा है। जदों हिजरत दी रात मेरे नबी काबा छोड़ के जा रहे, मेरे आका मक्का तुल मुकरमा छोड़ के जा रहे, मक्के दे बाहर आके मेरे नबी ने एक बारी मुड़ के मक्के वाल वेख्या ते रो के अर्ज की काबे वाले आओ, मैं तेरा काबा छड़ के जा रहा हूं। नाले नबी पाक ने फरमाया मक्का मैनू तेरे नाल बड़ा प्यार है, पर मैं छड़ के जा रहा तेरे वासी मैनू वसन नहीं देंदे। मेरे आका मक्का छड़ के रोंदियां टुरे, नाले आसमान वाल वेख के अर्ज की अल्लाह मैं ओ शहर छड़ के जा रहा हूं जिदे नाल मैनू प्यार है, मैनू ओथे ले जा जिदे नाल तेनू प्यार है। पता लगे मक्का भी अफजल है, मदीनातुल मुनव्वरा भी अफजल है। अल्लाह ने कुरान च फरमाया वलादियाति दबअन फलमुरियाति क़दअन फलमुगीराति सुबहान फअथरन बिही नक़ाल फबसतन बिही जम्मा। परवरदिगार ने कुरान च घोड़े दे पैर दी धूड़ दियां कसमां चुकियां ने। अर्ज की अल्लाह अल्लाह अकबर हो के एडा बड़ा रब हो के घोड़े दे पैर दी धूड़ दी कसम पे चुकना है। अल्लाह ने फरमाया आम घोड़े नहीं, ओ घोड़े ने जिन्हां ते बैठ के मुहम्मद दे सहाबा जिहाद करन जांदे ने। अर्ज की अल्लाह फिर भी जानवर ये घोड़ा है। अल्लाह ने फरमाया मैं एवें कसमां नहीं चुकदा, फरमाया धूड़ दा ताल्लुक घोड़े दे सुम नाल, सुम दा ताल्लुक घोड़े दे पैरां नाल, पैरां दा ताल्लुक गोडियां नाल, गोडियां दा ताल्लुक पेट नाल, पेट दा ताल्लुक कमर दे नाल, कमर दा ताल्लुक काठी दे नाल, काठी ते सहाबी बैठे ओदा ताल्लुक मुहम्मद नाल। कसमां चुकनियां पै जांदियां ने। नौजवान आउण वाले हो जेड़े रब नूं सहाबी दे घोड़े दी पैर एडी सोहनी धूड़ सोहनी लगदी है, ओनों मुहम्मद दे पैरां दी धूड़ किन्नी कु सोहनी लगदी होवेगी। इसे वास्ते मैं पढ़िया करना कमली वाले ते रामा तू कुर्बान में सोना जिधरों गया रंग चढ़ांदा गया। कमली वाले दे रामा तू कुर्बान में सोना जिधरों गया रंग चढ़ांदा गया। ओदी अजमत नूं बंदिया ते मनना सी ओते पत्थरां तो कलमा पढ़ांदा गया। आला हज़रत फरमाते ने खाई कुरान खाके गुजर की कसम, उस कफे पा की हुर्मत पे लाखों सलाम। कितना खुशबख्त हो शहर जिथे खुदा ते खुदाई दा महबूब पे आवाज़ है। मेरी मिल्लत दे नौजवानों ए हज ते जा रहे ने ते जलसा क्यों कराए? इस वास्ते कि असी जिहड़े बैठे हैं ना साडे दिल च भी ये तमन्ना पैदा होवे, सानू भी ख्वाहिश है शौक आवे कि अल्लाह तौफीक देवे ते मैं भी बैतुल्लाह शरीफ दा हज करके आवां, मैं भी नबी पाक दे दौरे दौलत दी हाज़री पेश करके आवां। हज मक्के होंदे मैं पहली बार जदों ओ काड़े गया ना हजूर
تے میرے ایک پیر بھائی نے انہاں دا نام ہے بھائی محمد ارشاد چورائی صاحب تے انہاں دے میں گھر چلیا تے گلی وچ موڑ مڑیا تے انہاں دی گلی تے ایک بورڈ لگیا اس بورڈ دے اسے لکھیا کہ حکیم صاحب کی دکان اس گلی میں ہے تے نال ایک تیر دا نشان ایرو دا نشان میں پوچھیا حاجی صاحب بورڈ کیوں لگیا کہنے لگے آسی صاحب ساڈی گلی چ ایک بڑا مشہور حکیم رہندا ہے لوگ دور دراز تو دوائی لینا آتے نہیں تو انہوں نے پوچھنا پہندا ہے حکیم صاحب دی دکان کتھے وے لوگاں دی آسانی واسطے حکیم صاحب نے بورڈ لگائے نال تیر دا نشان لگائے کہ آن جان والے نو آسانی رہے تیر دا نشان پہ دسدا ہے کہ حکیم دی دکان ادھر ہے میں جدو کعبے گیا تے حج کیتا تے طواف کیتا نا تے میں ویکھیا کہ بیت اللہ شریف دا جڑا پرنالا ہے نا او دا رخ مدینے والے جویں او تیر دا نشان دسدا نا کہ حکیم دی دکان اس گلی چ انج کعبہ بھی اشارہ کر کے حاجیاں نو کہندا حاجیو حج ایتھے ہوندا تے قبول او مدینے ہوندا جے او مدینے قبول ہوندا جے میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی حضور نے فرمایا جڑا حج کرے تے پر منو مدینے ملن نہ آوے میرے نبی نے فرمایا محمد نال بے وفائی کر کے چلے آئے بے وفائی کر کے جا رہے ہیں حج کعبے تھی ہوندہ ہے مکہ ہی ہوندہ ہے پر قبول مدینے ہوندہ ہے یاد رکھو میری ملت نوجوانوں کعبے ایک نماز پڑھئے تے لکھ دا ثواب ہے مسجد نبی چ اوئی نماز پڑھئے تے 50,000 دا ثواب ہے اوئی مسجد جلیاں والی دی مسجد چ پڑھئے تے جے امام دے پیچھے پڑھئے تے 27 نمازاں دا ثواب ہے تے جے کلیاں پڑھئے تے کو نماز دا ثواب ہے نمازی بھی ہوئی ہے نماز بھی ہوئی ہے تے رب تے معبود بھی ہوئی ہے پر کعبے پڑھئے تے لکھ دا ثواب ہے مسجد نبی چ 50,000 دا ثواب ہے تے میرے تے تہاڈے محلے دی مسجد چ 27 نمازاں دا ثواب ہے یا اللہ ان کیوں رکھے ثواب اللہ فرماتے نو دسنا چاہنا جے تیری مسیت محمد دی مسیت ورگی نہیں ہو سکتی تو محمد ورگا کیوں ہو سکنا ہے تیری تے مسجد نبی دی مسجد ورگی نہیں پڑھے لکھے نوجوان بیٹھے ہو سانوں کو 50 لاکھ دے میں نا 50,000 تے اسی وہ ڈبل شارٹ دے کے تے لکھ کروا لینے ہیں ساڑی مرضی ہوندی ہے 50,000 دا لکھ بنا لئیے لکھ دا 2 لکھ بنا لئیے پر کعبے لکھ دا ثواب ہے مسجد نبی 50,000 دا ثواب ہے پر رب قرآن چ گناہگاراں نو کہندا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ او گناہگاروں مدینے آجو میرے یار دے بوے تے یا اللہ مسجد نبی تے 50,000 دا ثواب ہے تے کعبے لکھ دا ثواب ہے سانو لکھ بل بلانا اے 50,000 بل کیوں بلا رہے ہیں او تو آواز آوے گی تینوں گل ادھی سمجھائی جا رہی کعبے ایک نیکی کریں لکھ لکھی جانی ہے پر جے کعبے ایک گناہ ہو گیا تے او بھی لکھ لکھیا جانا ہے پتہ لگیا کعبے نیکی بھی لکھ دیئے تے گناہ بھی لکھ دے مدینوں آواز آوے گی گناہ گارا آجا تو مدینہ ہی آجا کعبے ایک گناہ ہو گیا لکھ لکھے آ جانا ہی مدینہ لکھاں گناہ لے کے آجا اسی سارے معاف کرا لوانگے تو لکھاں گناہ لے کے آجا سارے معاف کرا لوانگے میری ملت نوجوانوں کعبہ بھی رحمت والے پر حاجی صاحب جا رہے لکھاں روپیہ خرچ کر کے تے کعبے رحمتہ لیون جا رہے کیونکہ اتھے رحمتہ واسط دیانے پتہ لگیا کہ کعبہ رحمتہ دیندہ پر کول بلا کے دیندہ ہے پر کملی والا او رحمت اللہ العالمین ہے غلام جتھے وسدہ ہوئے پاویں قبر چ بھی وسدہ ہوئے میرا نبی اتھے رحمت دینا آپ آ جاندہ ہے پتہ لگیا کعبہ بلا کے دیندہ ہے کملی والا گھر آ کے دیندہ ہے آ کے دے جاندہ ہے کعبے تے میرے نبی نے فرمائے 120 خاص رحمتہ اللہ روزانہ نازل فرماندہ ہے خاص رحمتہ اللہ دی سب تی چھوٹی رحمت دی پہچانے وے کہ اللہ کریم جے دیتے اپنی سب تو چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے گناہ معاف کر دے دے پر کعبے تے اللہ 120 خاص رحمتاں روزانہ نازل کر دے انہاں بچوں 60 انہاں لوگاں واسطے ہوندیاں نے جڑے طواف کعبہ کر دے نے 40 انہاں لوگاں واسطے جڑے کعبے دے سامنے کھلو کے تے حرم کعبہ چ نماز ادا کر دے نے اور 20 رحمتاں انہاں واسطے جڑے سہنے کعبہ چ بیٹھ کے تے کعبے دی زیارت کر دے رہے
رہندے نے زیارت کردے رہندے نے 120 خاص رحمتاں کعبے تے نازل ہوندیاں نے پر وہ رحمتاں لین واسطے کعبے جانا پیندا ہے کملی والا او رحمت للعالمین ہے گھر آ کے رحمتاں دے جاندا ہے اور وضاحت کر دیواں میرے نبی نے فرمایا قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا تے اللہ کعبے نو فرمائے گا کعبہ تو جنت وچ چلا جا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب مینوں ویکھنا ہوندا رہیا ہے اج اجازت دے میں تے میں تیرے محبوب دی دید نہ کر کے آواں حاجی او شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو وہ کعبہ دنیا دا کعبہ ہے میرا نبی کعبے دا بھی کعبہ ہے میری ملت دے نوجوانوں کعبہ دلہن دی طرح سج کے نبی پاک دی بارگاہ چاہے گا تے حضور پریشان بیٹھے ہونگے کعبہ کہے گا کیوں پریشان ہو نبی کریم فرمان کے امت گناہگار ہے تے رب بڑے جلال چھے آج امت دا کی بن سی تے کعبہ عرض کرے گا تسی معاشر دے میدان چ اعلان کروا دیو جن نے ایک بار بھی کعبے دی زیارت کیتی ہے وہ میرے پردیاں نہ لٹک جائے میں جنت چلیاں سارے حاجیاں نو کھچ کے نال لے جاواں گا میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں وکھے انہاں نو تے تو لے جائے گا تے جنہ مسکیناں نو تینوں نہیں وکھیا انہاں دا کی بنے گا تے کعبہ عرض کرے گا کملی والے آ جنہ مینوں وکھیا انہاں نو میں لے جانا جنہ نے نہیں وکھیا انہاں نو تسی لے جایا جے کیونکہ او کعبے دا کعبہ ہے او کعبے دا کعبہ ہے اللہ نے قرآن مجید وچ فرمایا اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین پروردگار نے جدوں مٹی دے نال آدم علیہ السلام نو بناوندا اللہ نے ارادہ فرما لیا فرشتیاں نو حکم فرمایا میں آدم بناون لگا میں اپنا خلیفہ بناون لگا میں ایک بشر تے انسان بناون لگا فرشتیاں نے عرض کی تھی یا اللہ نہ بناویں عرض کی تھی میں یفسد فیہا ویسفک الدماء عرض کی تھی یا اللہ خون ریزیاں تے فساد کرے گا عرض کی تھی یا اللہ خلیفہ نہ بناویں اے بشر نہ بناویں اللہ نے پھر بھی آدم نو بنا لیا فرشتیاں نو انج لگیا جی میں رب ناراض ہو گیا ہے اللہ دا آدم نو بناون دا ارادہ سی اسا مشورہ دیتا نہ بناویں اللہ نے پھر بھی بنا لیا نوجوانوں جتھے زمین تے کعبہ ہے اے دے اوپر آسمان تے بھی ایک کعبہ ہے انہوں بیت المعمور کیا جاندا ہے او فرشتیاں دا قبلہ ہے فرشتیوں دے ارد گرد چکر لگان لگے پے اللہ نے فرمایا فرشتوں کی پہ کر دیں عرض کی تھی یا اللہ سانو انج لگدا تو ناراض ہو گیا ہے یا اللہ تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آ گئی پروردگار نے فرمایا فرشتوں جاؤ زمین تے اتر جاؤ جتھے بیت المعمور ہے اے دینی کے زمین تے جا کے کعبہ بنا کے آؤ عرض کی تھی یا اللہ کیا اللہ فرمایا تسا مینوں ناراض کر لے آؤ تسا بیت المعمور دا طواف کیتا اللہ فرماندا میں تانوں معاف کر دیتا میرے بندیاں کولوں بھی گناہ ہو جانے نے ایک کعبہ بنا کے آؤ جدوں میں بندیاں تے ناراض ہو جاواں گا تیرے بندے کعبے دا طواف کرن گے میں انہاں نوں بھی معاف کر دیواں گا نوجوانوں معاف جیون والے ہو پتہ لگیا سی دنیا تے اجے نہیں ہے اللہ نے ساڈی بخشش دا سامان پہلے بنا دیتا اللہ نے کعبہ پہلے بنا دیتا تاکہ میرے بندیاں کے کعبے دا طواف کرن میں انہاں نوں معاف کر دیواں جدوں آدم علیہ السلام نے زمین تے آ کے دوبارہ کعبہ بنایا عرض کی تھی اللہ جڑا مستری تے مزدور گھر بناوے انہوں مزدوری دیتی جاندی ہے عرض کی تھی یا اللہ میں تیرا گھر بنایا منوں بھی مزدوری عطا فرما اللہ فرمایا جا آدم علیہ السلام میں تیریاں کوتاہیاں معاف کر دیتی ہیں عرض کی تھی یا اللہ مزدوری بڑی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم جڑا تیری اولاد جو اس کعبے دی دید کرے گا انہوں بھی معاف کر دے گا عرض کی تھی یا اللہ مزدوری اجے بھی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم تینوں بھی معاف کیتا تیری اولاد جو جڑا کعبہ ویکھے گا انہوں بھی معاف کیتا جڑا کعبہ ویکھن والے حاجی نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دے فرمایا جڑا
فرمایا جیڑا کعبہ ویکھن والے نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دے باگا انہاں نے ہن حج کر کے آنا نا انہاں نو ویکھن آئیو کیونکہ جنہ اکھیاں نے دل بر ڈٹھا اساں وہ اکھیاں تک لئیاں توں ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئیاں میری ملت دے نوجوانوں کعبہ بڑی فضیلت والا ہے میں پچھلے سال گیا نا تے میں دیکھیا حاجی بڑی چونکہ مشقت والا کام ہے حج کرنا اللہ توفیق دے وے ہمت طاقت بھی دے وے پچھلے سال میں پیاس اور گرمی دی وجہ تو لاشاں بکھریاں حاجیاں دیاں بکھریاں بخشے بخشائے لوگ صعوبت نال مشقت نال حج کیتا جاندا ہے مگر جدو بندہ حج کر کے ہوٹل وچ واپس آندا ہے نا میرے کمرے چ جتنے افراد سن نوجوان اساں سارے نے آکھیا کہ یار پاؤں سج گئے چھالے پہ گئے پیاس گرمی سب کچھ برداشت کیتا پر انہاں کو لطف آیا نا حج کرندہ کہ آؤ اسی یہ عہد کریے کہ یا اللہ توفیق دے میں گا تو زندگی چ ہر سال حج کریا کرانگے لطف اتنا آیا ہے جدو میدان عرفات دے اندر بندہ احرام بند کے پہنچ دے نا اتھے جا کے جدو انسان دعا چ شامل ہوتا ہے تے انسان اس ویلے اپنے ذہن چ خیال کردا کہ اج تو 4000 سال پہلے ابراہیم علیہ السلام جدو ان سلیا کپڑا پہن کے آئے سانا تے انسان اتھے جدو احرام باندھا تے او بھی ان سلیا ہوندے او فرشتیاں والا لباس او حاجیاں والا لباس او مردیاں والا لباس انسان اس ویلے کعبے جا کے کہندا کعبے والیا ویکھ لے میں اپنا آپ مار کے آ گیا میں اپنی میں مار کے آ گیا میں اپنی اکڑ مار کے آ گیا بابا فرید نے آکھیا سی کہ میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ جدو انسان اپنی میں مار دے دے اللہ دا قرب انہوں پھر نصیب ہوں دے حاجی اپنی میں ہی مار دے دے کوئی رنگ برنگا کپڑا نہیں کسے بوسکی نہیں کسے کاٹر نہیں پانی اتھے سارے ایکو جیسے امیر دا بھی لباس ہوئی غریب دا بھی لباس ہوئی یہ امیر زمین تے ستا ہے تے غریب بھی زمین تے ستا ہے تے یہ غریب زمین تے ستا ہے تے امیر بھی پتھران تے ستا ہے اتھے وادی مناوچ وادی مزدلفہ دے اندر عرفات دے اندر سارے امیر تے غریب ایک جیسے ہو کے دی بارگج پیش ہو جاندے نے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے میرے استاد گرامی استاذ الاستاذ اساتذہ استاذ القرہ استاذ الحفاظ حضرت علامہ قاری قاضی محمود احمد صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے انہاں نو پوچھ لو حج بھی کیتے عمرے بھی کیتے زندگی دے اندر جدو انسان حج کر کے واپس لوٹ دے پھر تمنا کر دے ایک بار پھر بلاویں پھر تیری بارگاہ سے حاضر ہوواں اس ویلے جدو دعا کر دے تے انسان نو یقین ہوندا ہے کہ اج میں جتنیاں دعاواں کر کے چلیاں میریاں ساریاں قبول نے تائیوں نبی پاک نے فرمایا جدو حاجی گھر آوے تے فرمایا او دے کولو اپنی بخشش دی دعا کروایا کرو کیوں او تے بخشیا آیا ہے پر جدے واسطے دعا کرے گا او بھی بخشیا جائے گا او بھی بخشیا جائے گا اتنا پاک ہو کے حاجی گھر آندا ہے اپنے گناہاں نو ساڑ کے آ جاندا ہے اللہ دی بارگاہ وچ ایسا پاکیزہ بندہ بن جاندا ہے جویں اج ہی ماں دے شکم وچ پیدا ہویا ہے بالکل نواں ہو کے آ جاندا ہے ایسا بخشیا کہ جدے لئی دعا کرے او بھی بخشیا جاندا ہے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کہ میں حج کرن گیا تے آپ فرماندے نے کہ نوجوان کعبے دا طواف کرے تے آپ فرماندے نے جدو طواف کعبہ کرے نا تے او آکھے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آوے لا لبیک کوئی نہیں حاضر آپ فرماندے نے میں اگلے سال گیا او پھر کعبے دا طواف کرے تے حج پیا کرے تے او کہے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آئے لا لبیک آپ فرماندے نے میں 14 سال حج کیتا 14 سال میں اس نوجوانوں وکھیا کہ ہر سال حج کرنا ہوندا ہے پر وہ لبیک کہندا تے کعبے جو آواز ہوندی ہے لا لبیک فرماندے نے 14ویں سال میں انہوں پکڑ لیا تے میں انہوں آکھیا کہ کیا تینوں سنیا نہیں جاندا انہیں آکھیا سنیا جاندا ہے تے آپ فرماندے نے تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک پھر آ جانا ہے تو مردہ کیوں نہیں
انہیں کعبے والے ویکھیا تے رو کے کہنے لگا لاجپال جی آوی بوا چھڑ کے ٹر جاواں تے میں کتھے جاواں اے دے علاوہ میرے رب دے علاوہ میرا کون معبود ہے تے او دے گھر دے علاوہ میرا ٹھکانہ بھی کیڑا ہے اے بوا چھوڑاں تے میں کتھے جاواں اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا زمین تے ڈگیا عبداللہ بن مبارک فرماتے نے میں کاغذ دا ٹکڑا کھول کے پڑھیا تے اتے لکھیا سی عبداللہ بن مبارک میرے یار نو میرے کو دور نہ کر اتے مید نہ لاڑ پیا کرنا ورنہ 14 سال جتنے حاجی آئے نے میں سارے اندہ حاج ایدے صدقے قبول فرمایا ہے اتے حاجیاں دے انج لاڑ ویکھے جاندے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے اسی حج کرن گئے تے ساڑے نال ایک پاکستان دی وڈیری جی مائی پینڈو جی مائی چلی گئی بھائی تسی جاگ دے ہو نا میں نہیں آکھیا سبحان اللہ کھو تے ایڈے گل دے پکیو آکھیا تساں بھی کوئی نہیں ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جی سبحان اللہ کھو یہ بھی ثواب دا کام ہے تے اللہ دے کرم نال سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جڑا تے کمائی تے پلدا بے شک نہ بولے تے جدا لنگر مدینے ہوندا او بندہ بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگاؤ میرے بابا جی فرماندے نے حج کرن گئے تے پاکستانی وڈیری جی مائی کعبے دا طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح استلام کرے تے مائی کعبے وال ویکھیا کہ کعبے والے بخش دے چنگا رہ جائے گا مائی پھر طواف کرے ایسا حجر اسود دے سامنے آوے تے مائی استلام کر کے کہ ربا بخش دے چنگا رہ جائے گا پھر آوے تے پھر آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے تے اساں اس مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھے اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چکھلو کہ انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی مائی کعبے وال ویکھے تے رو پئی تے رو کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پہ کعبے والے نو کہنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اوتھے تے وعدے کیتے نہیں نا کہ ماہیا جڑے تیرے بوئے آگے اساں انہاں وال نہیں بکھنا پھر سونے اساں تیرے والی بکھنا ہے اوتھے گناہگار بخشے جاندے رب اپنے گناہگاراں نو بھیجے او دے در تے رب کہندا جڑے گناہ کر لو او میرے یار دے بوئے تے آجو بھائی اصول تے ایوے نا ماں ناراض ہوئے تے ماں نو راضی کرو ابو ناراض ہوئے ابو نو راضی کرو بھائی ناراض ہوئے بھائی نو راضی کرو بہن ناراض ہوئے بہن نو یار ناراض ہوئے تے یار نو راضی کرو اللہ فرماتا ہے میں پھر راضی ہوواں گا تے یا اللہ جے تو ناراض ہو جائے تے اللہ فرماتا ہے پھر منوں راضی کرن دی لوڑ نہیں تو میرے یار دے بوئے تے آجا میں آپ ہی راضی ہو جاواں گا یعنی اپنی واری آئی تے رب نے اصول ہی بدل دیتا دنیا دا اصول ہے جڑا ناراض ہے انہوں راضی کرو اپنی واری آئی تے فرمایا جے کدے میرا گناہ کر کے منوں ناراض کریں تے اللہ فرماتا ہے جاؤک فرمایا تیرے بوئے تے آجن کملی والے تے آکے رب کو معافی منگن واستغفر لہم الرسول فرمایا پھر رسول تو آڑی سفارش کرے تے میں تو انہوں معاف کر دے مانگا رب اپنے گناہگارانوں بھیجے او دے در تے اے گجرات جائیے نا تے گجرات دے نواح دے اندر ایک گاؤں جندڑ شریف اتھے کہ اللہ دے ولی گزرے نے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ اے بڑے اللہ والے بزرگ سن جنہیں گجرات دے اندر انبیاء دے مزارات نے نا اس سارے حضرت خواجہ گوہر الدین نے اپنے کشف قبور نہ ظاہر کیتے سن آپ کعبے دا طواف کر رہے حج کرن گئے تے درود شریف پڑھی جا رہے آپ دنال حضرت علامہ شیخ القرآن عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ بھی سن انہاں کیا حضور اے رب دا گھرے تھے اللہ اللہ کری دیئے تے آپ فرمان لگے شیخ الحدیث صاحب شیخ القرآن صاحب میں عشق دے ویڑے کھلوتا جدو مدینے گئے تے نبی پاک دا گنبد خضرہ نظری آیا تے اتھے اللہ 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 کرن لگ پہ حضور شیخ القرآن کہنے لگے اتھے اللہ اللہ کرنے سے درود پڑھ دے سو اتھے درود پڑھنا تھے اللہ اللہ کرن لگ پہ ہو آپ نے فرمایا میں آکھیا سی نا میں عشق دے ویڑے کھلوتا تے عشق دا اصول ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندہ ہے فرمایا اتھے او دا یار پہ راضی کردہ سائیں اتھے دا یار پہ راضی کرنا ہوا عاشقاں دیا رمضاں اپنیاں
ਆਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਰਸਮਾਂ ਆਪਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਇਹ ਕਾਬੇ ਜਾਣਗੇ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜੇ ਹੁਜਾਜ ਜਿਹੜੇ ਉਮਰਾ ਕਰਕੇ ਆਏ ਹਜ ਕਰਕੇ ਆਏ ਕਿ ਤਵਾਫ ਕਾਬਾ ਕਰਦੇ ਆ ਕੋਈ ਰੱਬਨਾ ਆਤਿਨਾ ਫਿ ਦੁਨੀਆ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਏ ਕੋਈ ਲੱਬੈਕ ਅੱਲਾਹੁਮ ਲੱਬੈਕ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਏ ਕੋਈ ਤੀਸਰਾ ਕਲਮਾ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਏ ਕੋਈ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਕੋਈ ਹਦੀਸ ਪਾਕ ਦੀ ਕੋਈ ਆਇਤ ਮੁਬਾਰਕਾ ਜਾਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਏ ਉੱਥੇ ਆਸ਼ਕਾਂ ਦੀਆਂ ਰਮਜ਼ਾਂ ਵੀ ਆਪਣੀਆਂ ਤੇ ਰਸਮਾਂ ਵੀ ਆਪਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਕਾਬੇ ਜਾ ਕੇ ਬਸ ਆਹ ਖਿਆਲ ਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੇ ਮੌਲਾ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਮੈਂ ਤੇ ਆ ਗਿਆ ਹੁਣ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਜਿਹੜੀ ਅਦਾ ਮੇਰੀ ਤੈਨੂੰ ਪਸੰਦ ਆ ਜਾਏ ਮੈਂ ਉਸੇ ਅਦਾ ਨਾਲ ਤੈਨੂੰ ਮਨਾਵਣ ਆ ਗਿਆ ਔਰ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਜਦੋਂ ਬੰਦਾ ਜਾਂਦਾ ਏ ਫਿਰ ਉਹਨੂੰ ਇਹ ਅਹਿਸਾਸ ਹੁੰਦਾ ਏ ਕਿ ਉੱਥੋਂ ਮੈਂ ਬਖਸ਼ਿਆ ਹੋਇਆ ਆ ਗਿਆ ਪਾਕ ਹੋ ਕੇ ਆ ਗਿਆ ਹੁਣ ਰਸੂਲ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਦੇ ਮਕਬੂਲ ਹੋ ਜਾਵਾਂ ਸਰਕਾਰ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲੈਣ ਤੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਮੈਨੂੰ ਕਿਆਮਤ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦਾ ਕੁਰਬ ਵੀ عطا ਕਰ ਦੇਵੇ ਐ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅਲੀਪੁਰ ਸੈਯਦਾਂ ਦੇ ਤਾਜਦਾਰ ਇਹ ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ 70 ਹਜ ਕੀਤੇ ਜਦੋਂ ਅਰਬੀ ਬੜੇ ਗਰੀਬ ਸਨ ਜੇ ਪਾਣੀ ਤੇਲ ਦੇ ਖੂਹੇ ਨਹੀਂ ਸਨ ਨਿਕਲੇ ਅਰਬ ਵਿੱਚ ਬਾਬਾ ਜੀ ਉਦੋਂ ਬੜੇ ਅਮੀਰ ਸਨ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਮੁਹੱदिस ਅਲੀਪੁਰੀ रहमतुल्लाह अलैह آپ نے مدینہ طیبہ چ لنگر خانے بنائے جڑے اج بھی مدینے موجود نے انہاں تے جماعت منزل لکھیا ہے اج بھی مدینے جاؤ تے جا کے دید کرو زیارت کرو تے رہ کے ویکھو اج بھی پیر جماعت علی شاہ دے نام دا لنگر مدینے پہ چل دے اس دور وچ عربیاں نے آپ نو لقب دیتا ابو العرب عربیاں دا باپ یعنی عربیاں نو انج پال دے جویں باپ اپنی اولاد نو پال دے لنگر خانے مدینے بنائے تقسیم کرن واسطے دولت لے کے جاندے نے حضرت پیر جماعت علی شاہ فرماندے نے میں ایک دن حضور دے روزے دے قریب تو گزریا ایک 10 سال دا بچہ جنہیں عربی لباس پہنیا تے نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے روئی جاوے اے او پیر جماعت علی شاہ جدے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آ گیا آپ نے خبر ملی تے مرید نو بلا کے ڈانٹ کے فرمایا جاؤ کتا ڈھونڈ کے لے آؤ کتا آیا تے پیر جماعت علی شاہ صاحب لکھا مریداں دا پیر او بنیے پاکستان حضرت قائد اعظم رحمت اللہ علیہ دا ساتھی حضرت پیر جماعت علی شاہ مدینہ دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے تے انہوں رو رو کے کانے چ فرما دے نے ایتھے ہی معاف کر دے یار نو کدھر شکایت نہ لا دے کدھر یار نو شکایت نہ کری انہوں میں جا پڑیا کرنا اجڑ چار دی پھراں میں بدعاں دے اجڑ چار دی پھراں میں بدعاں دے میرا گولیاں بچے شمار آ جائیں اسے واسطے کرام نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائیں حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے دے قریب آئے فرمایا بچیا کیوں پیارو نہ ہے عرض کرتا بابا جی اج 3 دن گزرے میں کھادا کچھ نہیں حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا بیٹا اپنی امی کو جا کے کھانا کھا لیں بچہ رو کے کہنے لگا بابا جی میری امی بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں بابا جی میں یتیم ہوں اج نبی کریم دی بارگاہ چے آیا ہوں عرض کرنا ما انا ضعیفک یا رسول اللہ کملی والے میں تیرا پرونا بن کے آیا ہوں حضرت پیر جماعت علی شاہ بچے نو جماعت منزل لے گئے لنگر منگوا کے بچے دے سامنے رکھے آؤ او دل دا بھوکا بڑے شگف دے نہ کھانا کھا رہے آؤ پیر جماعت علی شاہ فرمان لگے پتر آؤ ایتھے بھوکا رہنا یا تینو پاکستان لے چلا اوتھے ماں دا پیار بھی دے گا باپ دا پیار بھی دے گا کھانا سونا دے گا روز نواں سوٹ سلا کے دے گا بچے نے لقمہ لبا دے قریب لے آ کے رکھ دیتا نالے دامن پکڑ کے نبی کریم دے روزے تے لے آیا کہنے لگا بابا
تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اخے باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا اتھے محمد دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمایا اتھے لبدا میں مدینے کی لینے ہونا سی کچا دامن چھڑا کے دوڑ گیا نالے مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کو میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا تچا نالے دوڑ دا جا رہے آؤ نالے مڑ کے نبی دے رو دے والے بیکھے آؤ نالے پڑھ دا جاندہ ہے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوں دا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا یا رسول اللہ گرامی قدر میرے آقا علیہ السلام نے کعبے دیاں بشانہ بیان کیتیاں تے میرے رب نے مدینہ دیاں بشانہ بیان کیتیاں وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَجْعَلْنِي مِن لَّدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا کعبے دی بشان ہے مدینہ دے بھی اپنی عظمت ہے مگر یاد رکھیو او کعبہ ہے مدینہ کعبے دا بھی کعبہ ہے ادھے تے میں بحث کرا میں بڑا وقت درکار ہے آؤ کہہ رہے نے نوجوان کے ایک دو گل باپ دی شان ہے بھی سانو سناؤ تو میں اس حوالے نال سنا دے وہاں کعبہ بڑی عظمت والی جگہ کعبہ بڑی عظمت والی جگہ پر جدو ماں تے باپ دی واری آئی نا تے سید عالم نے فرمایا کہ جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کہ باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا کہ ابو دا ہاتھ چومے قدم دباوے ابو دی جیب بچ روزانہ دا خرچہ ڈالے نہیں نبی کریم نے فرمایا جڑا صبح اٹھے ایک واری خوش ہو کہ باپ دا چہرہ ویکھے نبی کریم نے فرمایا کہ اللہ دے نامہ اعمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دیندا ہے تو سبحان اللہ نہیں آکھی حاجی صاحب حج کرن جا رہے نے جدو واپس آؤں گے نا تے سیالکوٹ ایئرپورٹ تے یا گھر آ کے انہوں نے پوچھو حاجی صاحب اتنا خرچہ کر کے گئے گرمی جو تھے اتنا صعوبت پہاڑاں تے دوڑاں لا کے آئیو حج کر کے آئیو اس سیٹیفکیٹ تے وکھاؤ جڑا سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب تو صاحب بڑی محنت کی تھی اے سیٹیفکیٹ ہے اے سند ہے کہ توڑا حج قبول ہو گئے ایک کہن گے کوئی سیٹیفکیٹ نہیں تے کوئی سند نہیں حج کر رہے ہیں اے رب نو پتہ قبول ہے کہ نہیں ادھا مطلب کعبے جا کے حج کر رہا ہے یہ گرنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں پر میرے نبی نے فرمایا آجا محمد کو لو گرنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا ایک صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو دو باری ویکھے میرے آقا نے فرمانو دو حجاں دا ثواب ادھر
ادھر ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے کریم نے فرمایا نو 3 حجاں دا ثواب۔ باہروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے نبی نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ بھائی ماں دی بڑی شان ہے نا، پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کہ ماں دے قدمہ تھلے جنت ہے۔ ساڑھے سیال کوٹ کسے اچھی کالونی دے اندر بیریا ٹاؤن لاہور کسے کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تو لوگ کہندے نے بندہ بڑا کروڑا پتی یہ دے کو 10 مرلے دا پلاٹ بیریا ٹاؤن ہے چھے، اے ڈی ایچ اے ویچ 10 مرلے دا پلاٹ ہے۔ پتہ لگیا جدے کو 10 مرلے دا پلاٹ ہوئے، وہ بندہ بڑا امیر ہوندہ ہے، اور ساڑھی ماں کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے، ساری جنت ہے۔ ایڈی امیر مائی کہ دے قدمہ تھلے جنت ہے، پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوگے، روٹی ساڑھے ابو دی پکاوے، وہ یار جوتی ساڑھے ابو دی پالش کرے، تے خدمتہ ساڑھے باپ دیاں کرے۔ میں نے سچی دسیو جدے قدمہ تھلے جنت ہے، جدیاں وہ خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی، وہ باپ دی کنی کشان ہے۔ آؤ میں تیسری آیت پڑھا جڑی میں آیت پڑھ کے تے اپنی تقریر دا آغاز کیتا نا، یہ اللہ نے 2 قسمہ اگلی آیت چہور کھائیاں۔ اللہ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے فرمایا منو باپ دی قسم ہے، عرض کی تھی لم یلد ولم یولد یہ شان والے آؤ، تیرا تے باپ ہی کوئی نہیں کہ دے باپ دیا قسمہ پیا چکنا ہوئے۔ اللہ نے فرمایا میرا تے باپ کوئی نہیں، میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں، اس ابو دا حیاء کری دا رب بھی حیاء کردائی۔ الف لامی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو، رب نے پورے قرآن دے اندر ماں دیا شانہ بیان کی دیا، پر پورے قرآن چے رب نے کدرے ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو بابے دیواری آئی اللہ نے فرمایا بابا والد، فرمایا میں نو قسم باپ دی۔ اللہ نے قرآن چا باپ دیاں قسمہ چکے دسے آؤ کہ ماں دیاں بڑیاں شانہ نے، پر باپ ویخ جدیاں رب بھی حیاواں کردائے۔ نوجوانوں نہ پوچھو جنہ دے باپ ٹر گئے نے، اے چھوٹی عید گزر گئی بڑی آنا والی ہے، عید والے دن میں کھائے ہوئے گا ساری دنیا نمیں کپڑے پا کے خوشیاں پیمانہ دیئے، پر جنہ دے ماں پہ ٹر گئے نے وہ عیدی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے، دنیا عیدیاں خوشیاں منا دیاں دیئے۔ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ ہے، کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوندہ ہے۔ او جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھ جا کہ ماں کی دیئے باپ کی ہوندہ ہے۔ میاں محمد بخش فرما دینے ماں مرے تے ماں پہ مکیں دے تے ویر مرنے بیڑا بیلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں دعوان جے میں لا اے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاؤں دعوان جے میں لا اے باپ مرے شر نگاہ ہووے اے ویر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ تے کون کرے رکھوالی۔ ایک دن
ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندیاں کعبے دے اندر آ گئے نالے کعبے بل میں کہ کملی والے رو کے ارداں کر دے رہے انما اشکو بسی و حزنی للہ ارد کی تھی کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے رو کے ارد کی تھی میری ماں بھی کوئی نہیں باں بھی کوئی نہیں کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا سارا دن میرے آقا روندے رہے شام دا بیلا چاچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرما رونی کیوں ہیں نوکرانی دیاں چیخ نکل گئیاں کہن لگی کعبے کلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے نہ لایا کہن لگے پتی جی چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے ماں دیندائیوں دی نکرہ جو کلیاں میں کے نہ روندا اج کدے باپ زندائیوں دا لوکی یتیم سوئے کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں اے باغاں دے بچ ہریل توتا تے پھر داؤں ڈالی ڈالی نہ باغاں دے مر جن مالی پھر ربیوں ناواں داؤ والی ٹر گئے دلدار دلان دے کہ بدنوں چکے محراواں اجڑی پستی نزدی آوے کہ کانڈ دیتی جد یارا ملت دے نوجوانوں آؤ میں اس حوالے دی آخری گل کرن تے اجازت چاہواں حضرت مولانا جامی رحمت اللہ علیہ عبد الرحمن مولا جامی ساری زندگی مدینہ طیبہ واسطے تڑپے تے آپ نے ناتا لکھیاں تے انہاں ناتا میں عرض کر دینے نسیمہ جان بے بتہا گزر کن زی احوال محمد را خبر کن پنجابی چاکھاں تے کہندے نے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوگے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوگے ساری زندگی مدینہ مدینہ کر دے ایک دن آپ گلی چ کھڑے تے قافلہ گزریا پوچھا کتھے جا رہے ہو انہاں آکھیا اسی مدینے چلے ہیں مولانا جامی اپنے آپ نے کہنے لگے ساری زندگی مدینہ مدینہ کردہ رہے ہیں تے آ مدینے دا قافلہ جا رہے ہیں تے چل مدینے عقل نے آکھیا ٹرتے جاویں پر تیرے کل زیادہ راہ کوئی نہیں تیرے کل سامان کوئی نہیں تیرے کل پیسے کوئی نہیں کیویں جاویں گا عشق نے راہ باری کی تھی آکھیا کی ہویا جو سامان نہیں جان و دل ہوش و خیرد سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا انہیں آکھیا دل مدینے روح مدینے تصور مدینے تخیل مدینے دھڑکن مدینے عشق مدینے سارا کچھ تے مدینے پہنچ گیا تے رہتے تو ہی گئے سامان تے پہنچ گئے مولانا جامی رحمت اللہ علیہ اس سے ویلے قافلے دے نال ٹورے تے مدینے والے جا رہے نالے مدینے والے جا رہے نالے پردے جا رہے تیرے روزے تے آما میں مدینے بچ رہن والے آؤ تیرے روزے تے آما میں مدینے بچ رہن والے آؤ جالی سینے نو لاما میں مدینے
والے آؤ ٹرے ٹرے مدینہ طیبہ والے آ رہے راستے دے اندر قافلے دے سردار نو پوچھے آؤ اے مدینہ کنی دور ہے انہیں آکھیا 3 راتاں دا سفر رہ گیا ہے نوجوانوں پہلی رات آئی سارے حاجی آرام پہ کر دینے مولانا جامی نعتاں پڑھ کے پہ رون دینے ادھی رات ویلے اونٹنی تے سوار آیا انہیں آکھیا تو آنڈی چی جامی کون ہے دوڑ کے دے قریب جا کے فرمایا میرا نام جامی ہے انہیں آکھیا جامی نبی کریم فرما رہے نے سارے مدینے آ جو جامی مدینے نہ آیا بے مولانا جامی دی چیخ نکل گئی رو کے کہن لگے کملی والی آؤ ہوا بھی مدینیوں گزر دیاں نے روک دا کوئی نہیں پرندے بھی گزر دینے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے سنے آن کیڑا گناہ ہو گیا تیرا جامی مدینے کیوں نہ آیا بے ساری رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ٹرے آؤ مولانا جامی قافلے دے سامان جو چھپ گئے مینوں وے کہ کوئی روکے نہ اگلی رات آئی سارے آرام کر دے جامی پہ رو دینے اوہی شتر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا وے او بھی رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ٹرے آؤ مولانا جامی قافلے دیاں بکریاں جو چھپ گئے اپنیاں کونیاں تے گھٹنے زمین نہ لگا لے نیمیں ہو کے ٹر دینے کوئی بے کے روکے نہ آپے جا کے سائیاں نو راضی کر لواں گیا تیسری رات آئی سارے آرام کرے جامی پہ رو دینے اوہی شتر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ ہویا بے مولانا جامی نے دے قدم پھڑ لے فرمایا آؤنا والے آؤ دس میں نو کیوں نبی نے روکے آؤ کہنے لگا میں نبی دے رو دے دا پیرے دار ہوں آج 3 راتاں گزر گئیاں نے کملی والے تیری وجہ تو میرے خواب چے آ رہے میں پوچھیا سونے جامی نے کیڑا گناہ کر لے آؤ تیرے آقا نے فرمایا گناہ کوئی نہیں جامیوں عشق لے کے مدینے آ رہے آئے جو میرے روتے تے آگے آؤ میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا نے اپنے مدینے دے انج دے بھی دیوانے رکھے نے او آ جانتے میرا نبی آپ انہاں دا استقبال کر دے آؤ آخر تے دعا کریے اللہ کریم حاجی صاحب دا سفر بخیر فرمائے اسی جتنے حاضران اللہ کریم ان حجاج کرام دا صدقہ سانو سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے نبی پاک دے در دولت دیاں حاضریاں ہر سال بار بار عمرہ تے حج دیاں دولت رب نصیب فرمائے اور ان تمام اہل خانہ نو اللہ کریم اپنے حفظ و مان تے اپنی اپناوہ نصیب فرمائے جتنا اہتمام و انصرام کیتا اللہ قبول فرما کے ساڑھے واسطے اور اہل خانہ دے مرحومین واسطے اللہ ذریعہ نجات بنائے آمین و آخر دعویہ ان الحمدللہ رب العالمین